دا محرم اوکھی اجازت ملی، بس ختم، 2 یا 3 منٹ باقی پڑھنے، تیاری کیتی اس عالیہ جیسی سین حقل ماری غازی جی مرشدادی منت لا میرے نال مٹی تے آ بے، جنہوں ساری زندگی عباس دی غربت تے ماتم کیتے نا، اے ادب دے لفظ تے وفا دے لفظ۔ اگر کوئی شیعہ اس جملے تے ہے نہ کیتی، یقین کر جڑا توارے نال رات روندہ بیٹھے نا وقت معاشری جو کچھ سی، عباس مٹی تے آ بیٹھے، عالیہ دی آواز آئیے، فضل دا بابا منت لا سر جا میں عالیہ دے چہرے تو دیکھ، او ماتمی او لفظ نہیں قیامت ای عباس دا جسم کمبے تے ہولے ہولے آدھا بیٹھے مرشدادی میں تو تواری نالین کدا نہیں ڈٹھی، میں چہرہ کی بھی مرحبا۔ بس اجازت ملی، جنگ دی نہیں پانی بھرن دی، ایک نیزہ میدان علی پاسے ٹورے، نہ میمنہ دو گئے نہ میسرہ دو گئے نہ سنٹر قلب لشکرچ گئے۔ سوال کرو کتھاں گئے؟ فرات دے کنارے جتھاں 18,000 فوجیاں دا پہرا آئی جو حسین کو پانی نہ ملے، غازی نیزے نال فوجاں ہٹائیں، اللہ گواہے غازی نیزہ جلاوے آ، حسین دی آواز آوے آ، غازی جھال جھال کے میری عالیہ شام ونجنے، اللہ گواہے وین تو بعد غازی دی آواز بیان دی مولا میرے ٹکڑے تھی ونجن میں وار نہیں کرنا، اللہ گواہے فرات دے کنارے تے آئے غازی مشک بھریے کوئی خیال جو آئے آخری جملہ ختم، اللہ گواہے فرات دے پانی آلے پاس دے گیا دکڑے تو جو واندہ پیئے آج چوتھا دیئے حسین تسائے، ہولے ہولے آواز بیان دیئے اندیاں دھیاں پیاسیاں اندے بھرا پیاسے اندیاں بھیڑا پیاسیاں، او ماتمیوں جڑے زنجیر زن بیٹھے ہو یقین کرائے آخری گال ختم عباسیو جی آخری وین کیتے جو زمین کربلا حلیے، ہولے ہولے آواز بیان دیئے فرات پانی تو جو واندہ پیئے تیری مارتے حسین دا اکبر تسا مارے، آواز دیئے جے کو 18 سالوں کھا پلیں دی رہی اللہ اللہ